محمد رسول اللہ والذین معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا کائنات عالم اندر ہر بندے نو پیار ہوندا ہے باپ آندا ہے مینوں بچے بڑے پیارے نے ماں دی مینوں دھی بڑی پیاری ہے ہر بندے دا معیار ہوندا ہے انا مینوں ہر کسے نال پیار ہے لیکن جدوں اسی دنیا دے پیار نو سامنے رکھاں گے او پیار 4 دن دا ہے 5 دن دا ہے زیادہ تو زیادہ جدوں بندے دا سانس ختم ہو جائے گا پیار دی کنڈیشن ختم ہو جائے گی لیکن اصل پیار دا معیار کی ہے حضرت ابو بکر صدیق دے پیار نو پڑھ انہوں نے ساری زندگی حضور دے نام تے اپنا مال بھی قربان کیتا اپنی اولاد بھی قربان کیتی پھر انہوں نے ساتھ نکلن تو بعد معیار کی ملیا فرمایا لوگو جدوں میرا جنازہ اٹھاو حضور دی قبر انور تے جا کے رکھ دینا اگر روزے دے وچوں آواز آوے پھر مینوں حضور دے قدماں دفنا دینا اگر حضور دے روزے چوں آواز نہ آوے پھر مینوں جنت البقیع دے اندر دفن کر دینا لوگوں نے اسی طرح کیتا سیدنا صدیق پاک نو حضور دے مزار تے لے گئے لے جا کے رکھیا فرمایا حضور تہاڈا غلام حاضر ہے فرمایا وچوں آواز آئی ادخلوا الحبیب الی الحبیب فإن الحبیب الی الحبیب مشتاق فرمایا یار وہ یار دے نال ملا دے وہ یار بھی دا انتظار کر رہا ہے سارے یار حضور دے سوہنے نے پر یار گار دیاں کیا باتاں کیتا پیار سوہنے نال سارے آنے پر یار گار دیاں کیا باتاں جدوں اسی پیار حضور دے نال کران گے پھر سانو لاہور دی دھرتی تے داتا دے جدویلی دا دربار بھی نظر آتا ہے جدوں اسی پیار حضور دے نال کران گے سانو شور کوٹ سٹی دی دھرتی تے سلطان العارفین حضرت سلطان باہو بھی نظر آتے ہیں